جدوں عشق دے کم نوں جی۔ ہتھ لائیے۔ ہتھ لائیے۔ واہ، سبحان اللہ۔ کیا باتاں نیں۔ پہلاں رب دا نام دھیائیے جی۔ جی۔ فیر نبی رسول پیغمبراں نوں۔ سبحان اللہ، کیا باتاں نیں۔ دم دم درود پہنچائیے جی۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ یاراں اسانوں آن سوال کیتا۔ شاباش، شاباش جی، او پترا۔ قصہ ہیر دا نواں بنائیے جی۔ ایس پریم دی جھوک دا سب قصہ۔ سبحان۔ ہاں جی۔ جیبھ سوہنی نال سنائیے جی۔ سنائیے جی۔ کیا باتاں نیں، کیا باتاں نیں۔ یاراں نے آن کے سرکار نوں سوال کیتا ہے کہ سانوں ہیر تے رانجھے دے عشق دا قصہ سناؤ۔ ہاں جی۔ تے سرکار فرما رہے نیں، حرص توڑ کے بود نبود والی، درجہ آپ فنا دا پائیے جی۔ جی۔ تدوں شہر دی شہری ول ہوندی، جدوں اذن حضور توں پائیے جی۔ پائیے جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرماندے نیں، ایہہ قرآن مجید دے معنی نیں، جیہڑے قول میاں وارث شاہ دے نیں۔ جی۔ اک فرما رہے نیں کہ شہر دی شہری اودوں ول ہوندی اے، اوہنوں رنگ بھاگ اودوں لگدا جدوں اتوں اذن ہوندا، حضوروں اذن۔ بے شک، بے شک۔ تے سرکار فرماندے نیں، اسی اذن دے نال لکھ رہے ہاں۔ جی۔ ایہی وجہ ہے کہ اس کلام نوں پوری دنیا دے اتے، پوری کائنات دے اتے، صرف انسان ہی نہیں، جناں، پرندیاں، فرشتیاں چ وی کلام سنیا جاندا ہے۔ کیونکہ فقیر اک بادشاہ دا لکھیا، سید زادے دا کلام لکھیا ہے۔ سرکار فرماندے نیں، پلے دولتاں ہون تے ونڈ دئیے، گنڈھی چھوڑیے نہ سدائیے جی۔ بلبل ہو کے چہکیے باغ اندر، سخن رمز دے نال الائیے جی۔ خوش رہو، خوش رہو پترا۔ کانواں وانگ اڈار بنیریاں دی۔ واہ، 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 سیدا کرم والیا، کیا باتاں نیں۔ ہاں جی۔ ایویں کوڑ نہ مغز کھپائیے جی۔ کھپائیے جی۔ کر کے کالیاں بگیاں کاغذاں نوں۔ جی۔ ایویں شیر نوں لیک نہ لائیے جی۔ اوہ شاعر جیہڑے کسے دا مواد چوری کر کے تے وچ اپنیاں گلاں لکھ کے تے شاعر بن جاندے نیں، پلے گل کچھ وی نہیں ہوندی۔ جی۔ اور چوری کلام کردے نیں۔ اور سرکار اوہناں نوں وی فرماندے پئے نیں۔ بہت ساریاں ہور وی شاعراں ہیر رانجھے دا قصہ لکھیا ہے، پر جو مقبولیت اس کلام نوں، وارث شاہ جی نوں ملی ہے، کسے نوں نہیں ملی۔ کیا بات آ۔ سرکار ایہی آہندے پئے نیں۔ سبحان اللہ۔ لٹکدار رنگیلڑا شیر کہہ کے، چیٹک عام تے خاص نوں لائیے جی۔ ہاں۔ رمزاں معنیاں وچ خوشبو ہووے تے عشق مشک نوں کھول وکھائے جی۔ خوش رہو پترا، خوش رہو، خوش رہو، خوش رہو۔ ماشاءاللہ۔ نال عجب بہار دے شعر کر کے، رانجھے ہیر دا میل ملائیے جی۔ یاراں نال مجالساں وچ بہہ کے۔ خوش رہو، خوش رہو۔ جیویں پیا، جیویں پیا یاد۔ مزہ ہیر دے عشق دا پائیے جی۔ اج جیویں اسیں بیٹھے آں رل کے یاراں نال مجالساں وچ بہہ کے، مزہ ہیر دے عشق دا پائیے جی۔ ہو رانجھے ہیر دے عشق دی گل ستی نویں سرے توں پھیر جگائیے جی۔ وارث شاہ رل نال پیاریاں دے، ہو واہ۔ نویں عشق دی گل ہلائیے جی۔ تو یاراں نے جدوں سرکار نوں ایہہ فرمائش کیتی، جی۔ تے حضور نے انہاں دی فرمائش نوں قبول کیتا۔ سبحان اللہ۔ تے سرکار نے اپنا قلم چکیا اور لکھنا شروع کیتا۔ سرکار فرماندے نیں، حکم من کے سجناں جی۔ پیاریاں دا، ہاں۔ قصہ عجب بہار دا جوڑیا ای، فقرہ جوڑ کے خوب درست کیتا۔ ہو نواں پھل گلاب دا توڑیا ای۔ بہت جو دے وچ تدبیر کر کے، جی۔ فرہاد پہاڑ نوں پھوڑیا ای، صبا وین کے زیب بنا دتا۔ جیہا عطر گلاب نچوڑیا ای۔ واہ، خوش رہو پترا، جیویں پیا۔ ڈبہ ایس وجود قلوب والا، خوش رہو۔ شاباش، شاباش پترا۔ اساں لا سرپوش اکھوڑیا ای، کوئی دغا ناہیں کیتا وانگ چوراں۔ دن دیویاں جندڑا توڑیا ای۔ خوش رہو، کیا باتاں نیں، سبحان اللہ۔ تازی طبع تے عشق سوار کر کے، جی۔ کھبی چاڑھ میدان وچ چھوڑیا ای۔ وارث شاہ فرمایا سجناں دا، جی۔ او اساں منیا مول نہ موڑیا ای۔ خوش رہو، خوش رہو پترا، شاباش، شاباش، ماشاءاللہ۔ اک